112 والے ہاں ہاں تے چا کینو باہر آوے سی نولا اگے 112 والے ہاں ہاں 112 تو ملا یار السلام علیکم سبسکرائبرز میں شام جاگ تو سارے جب یوٹیوب چینل جاگ فیملی ولاگر سبسکرائبرز پیچھے تو سارا ولاگ رٹھا ہو سی لاسٹ سارے شہر وچ آگ لگ آگ لگن دی ویڈیو تے وجہ اصل منظر عام تے آ گئے آگ لگن دی وجہ اے ہے کہ سرکٹ شارٹ تھا ہے کہ نو تاراں دا جس گل آگ لگی ہے کپاہ تو پتہ وی جائی پئی کپڑے وی ہن پئے جس گل انہاں دے اوتے ایک دے اوتے آگ ڈٹھی ہے تے نال پورے دکان ہی پھیل گئی ہے تے ویڈیو سو دیکھو اللہ معاف کرے اللہ لوگاں دے مال سیدھے ہون تے کم نہیں تھیندے اللہ پاک خیر کرے تے ویڈیو دیکھو تو سو اللہ اورا اورا چگنے اورلا تکیا نال چاگن پٹھان پرلے پاسے آگ بالکل لگ چکی ہے اے چاگنو یار اے چاگنو باہر آوے سی نولا آگے شہری عظیم کو کال کرو کہ اپنا سٹور دے بہن کو تیار ہے گنے آئے اتنی دیر وچ کون ہے عظیم دے سٹور جیڑا نال والا اوندا عظیم دا ہے تے اوندا مال سڑ ویسی ریسکو والے نہیں آئے ریسکو والے نہیں آئے بہر آواز آنیاں پیاں نہیں آئے علی پانی اپنی مدد آپ پارٹیاں پاس پڑ کے نہیں ہوندا انی آ جو اپنی مال دے نال رستہ چھوڑ دو گلی چ گڈی آون دو مال سڑ گئے ہوں کیا فائدہ گڈی کا جو ایک منٹ لگنا گڈی کو آدھے تو سبسکرائبرز اے ہے ویڈیو آگ لگن تے دے دے پے تو بیچاراں دا کتنا نقصان تھے گا کپاس اتنی آ رہی ہے وچ کپڑے تکیا بہت اوچی دائیں بچو تے اتنی محنت پر تک پتہ پٹھان ان پہ خیبر پر تھن کھائے جو ایتھے آئے ودن ہجرت کر کے اپنا کاروبار دے سلسلے وچ بیچاراں دا نقصان تھے گا اللہ پاک کرم کرے تے جنہاں سارے چینل کو سبسکرائب کونی کیتا اج تک سبسکرائب کر کے تاکہ آون والے ہر ویڈیو تک مل سکے تے ای ویڈیو شیئر کرو تاکہ لوگ اس تو بچ سکیں